جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گل بڑی پیاری سنن والی جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا تو آنے بدل گئے قرآن کی کہندہ ہے اولائکا علی ھدی من ربہم واولائکا ھم المفلحون یہ سارے ہدایتیں نے سارے ہی فلاح پان والے قرآن کی اندہ ہے اولائکا من الصالحین اولائکا علیہم صلوات من ربہم ورحمہ واولائکا ھم المہتدون یہ سارے ہدایت یا اولائک علیہم صلوات دا معنی کی ہے اللہ آسمان تے اپنے فرشتے اج بہ کے اپنے نبی دے یاراں دے تذکرے کردا ہے تو آنا بدل گئے کیتے اللہ فرماندے نے اولائک سیرحمہم اللہ اللہ آندے نے میں انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا ہے سبحان کنہ نو بولو کنہ نو نبی دے صحابہ نو لپیٹ لیا ہے کیتے اللہ فرماندے نے اولائک کتب فی قلوبہم الایمان میں انہاں دے دلان دے اتے ایمان نو منقش کر دیتا ہے کیتے اللہ فرماندے نے اولائک ہم المتقون کیتے اللہ فرماندے نے اولائک ہم الخیر البریہ